خالق کائنات نے ارشاد فرمایا ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا تو جو میرا نبی عطا کرے لے لو جنہیں تو منع فرما دے رک جاؤ مطلب کہ یہ قیامت تک اگر کسے نو جناب اعلیٰ خیر لبے گی در رسول تو لبے گی قیامت تک کسے نو ہدایت دارا لبے گا تے در مصطفیٰ تو لبے گا اگر کوئی برائی تو بچن دا طریقہ لبے گا در مصطفیٰ تو لبے گا اس در نو چھوڑ کے کسے اور پاسے جاؤ گے کھجل خراب ہو جاؤ گے کامیابی نہیں مل سکتی کیونکہ بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفرم کرے جو وہاں سے ہو یہی آگے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں آج صدیاں بہت جناب آلو کس انسان روشنی چاہی دیئے کہ میں ماں پیو نل کیویں دینے کی کرو تے نور در رسول تو لبے گا کہ حضور نے فرمایا النظر الى وجہ الوالدین عبادہ ماں پیو دا چہرہ تکنا بھی عبادت ہے آج صدیاں بعد کوئی انسان اگر جناب کوئی چیز ویچن لگائے کھاون دی پیمن دیو تے او چاہتا ہے میں تجارت سونی کرا کیڑے طریقے تے چلنا تے کتھوں رک جاواں تے اللہ نبی راضی ہونا انہوں فرمان مصطفیٰ تو روشنی ملے گی کہ حضور فرما دینے خالص بیچی کیونکہ من غشہ فلیسا ملنا جنہیں ملاوٹ کی تیوں دا ساڑھے نل کوئی تعلق نہیں ہے صدیاں بعد اگر جناب اعلیٰ کوئی انسان کسے جگہ دے ہوتے اپنے اہل خانہ نل اچھا سلوک کر رہے آئے یا کرنا چاہتا ہے تے انہوں در رسول تو روشنی ملے گی کہ میرے مصطفیٰ نے فرمایا کہ تو آڑے ویچو سب تو چنگا ہوئے جڑا اپنے خاندان آلے آنال تے گھر والے آنال اچھا سلوک کر دائے صدیاں بعد اگر کوئی جناب آلہ تو انہوں نظر آلے آئے کہ کوئی افسر دی کرسی تے بیٹھا ہے رشوت تو بچنا چاہتا ہے کسے تو پوچھنا چاہتا ہے میں نو رالا کیڑے را جاواں کامیابی آلہ رستہ تے میں نو رستہ میں دادا چڑے جناب آلہ رستے تے چل کے میں کامیاب ہو جاواں تے روشنی در رسول تو لبے گی کہ رشوت نہ لوی کام ایمانداری نل کری کیونکہ الراشی والمرتشی کلاہما فی النار رشوت لینا لاتے دینا لا دو میں جہنمی صدیاں بعد کوئی انسان جناب اعلیٰ اپنی بوڑی اممہ کے نال سلوک دا سوال کرے کہ میں دا سلوک کرا تے جناب کوئی نظر آئے اپنی ماں دیکھ کے سر جھکا کے کھڑا ہویا ہے کمزور بوڑی اممہ 80 سال دی جتیاں مار رہی ہے تے گبرو شیر جوان پتر 30 سالہ دا سر نیمہ کر کے کھڑا ہویا ہے تے سمجھے رسول اللہ دے اس فرمان دی وجہ تو حیاء کر رہے آئے کہ الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمان دے تھلے آئے صدیاں بعد اگر کوئی جناب اعلیٰ دیکھ رہے آئے کہ بلوچستان تے سندھ تے کے پی کے تے جنوبی پنجاب سیلاب آیا تے گجرات تے ساروں کی تے منصور علی نہ مسلمان ٹرکاں دے ٹرک سامان بھیج کے اپنے بھائیاں واسطے مدد کر رہے آئے کہ حضور دے اس فرمان دی وجہ تو کر رہے کہ حضور نے فرمایا خیر الناس من ينفع الناس تواڈے وچوں چنگا ہوئے جڑا لوگاں نو نفع پہنچاندا ہوئے صدیاں بعد جناب اعلیٰ اپنی نسل حلال دی دنیا چلانا چاہتی ہے حرام دے بچے پیدا نہیں کرنا چاہتے نکاح تے لکھاں روپے لوگ لاندے نے اپنی شادی دے ہوتے وجہ کی ہے حضور نے فرمایا النکاح من سنتی فمن رغبان سنتی فلیس منی نکاح میری سنت جنہیں دے تم موڑے آؤ ساڑھے وچوں رہی ہے صدیاں بعد مسلمانوں کوئی بیٹی دے سر دے ہاتھ رکھ رہے آئے بیٹی دے چمڑ دے ہوتے منہ نہیں بڑھا رہے آئے تے صدقہ میرے مصطفیٰ دائے جنہیں فرمایا بیٹا اللہ دی نعمت ہے تے بیٹی اللہ دی رحمت ہے
گیا صدیاں بعد مسلمانوں اگر دیکھ رہے ہو کہ جناب اعلیٰ راجہ گجر جٹ ملک خان یہ ساری چیزاں پیچھے رہ جاندیاں نے جدوں کوئی حضور دی عزت دے ہوتے جناب پہرا دے ہوئے تیر جناب اعلیٰ سیدہ کے ترخانہ دے منڈے دے پیر چم جائے جس ویلے پوچھیا جائے کس واسطے آکھائے نے حضور دی عزت دے پہرا دیتا ہے کہ میں نو رب دا قرآن دس رہے آیا ان اکرمکم عند اللہ اتقاکم تاڑے وچو عزت اللہ ہوئے جڑا سب تو زیادہ رب تو ڈرن والا ہے صدیاں بعد جناب اعلیٰ بڑے بڑے پیر مولوی صوفی سید آکے جناب اعلیٰ نوجوان نام عبد الرحمن چیمہ شہید دے دربار دے ہوتے ادب نال حاضریاں دے دے پہنے دے صرف اسے واسطے دے رہے ہیں کہ وہ میرے نبی دے اس فرمان تے عمل کر گیا کہ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین کہ تاڑے بھی کوئی انہوں تک کامل مومن نہیں ہو سکتا جدوں تک میں انہوں دے ماں پیو اولاد تے سارے لوگاں تو زیادہ پیارا نہ ہو جاؤ تے اس نوجوان نے اپنا تعلیمی کیریئر اپنا سب کچھ مستقبل داتے لاتے آکھیا حضور میں رواں نہ رواں تیرے گستاخانوں دستے آگا مسلمان جتنا مرضی ماڈرن ہو جائے 3 پیسے چوئے یا جبے کبے چوئے اوندہ نظریہ وہی ہے جو حضور نے فرمایا من سب نبی لبیک یا رسول اللہ لبیک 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 صدیاں بعد جناب اعلیٰ 3 پیس دے اندر جناب اس نوجوان نے حضور دی عزت تے پہرا دے کے دسیا مومن جتنا مرضی ماڈرن ہو جائے حضور دی عزت تے پہرے تو پیچھے نہیں ہٹ سکدا جدوں ناموس سے رسالت تے پہرے دا موقع آئے گا میدان وچ کھڑا ہو کے گنبد خضرا ول توجہ کر کے آکھے گا کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں کروں تیرے نام میں جان فدا تاجدار ختم نبوت کروں تیرے نام میں جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں کروں تیرے نام پہ جان